پانی ارے زمزم دا پانی او سونے تو باری چھڑا او جند جیوت جانی سبحان اللہ اللہ اکبر کبیرہ ایت جناب والا ایک صحابی رسول دی قد کی گل کی تھی اور تانوں حضرت سیدنا عبداللہ بن حذیفہ دی گل سنا چھڑنا سبحان اللہ قربان جاواں آپ سرکار طرف آپ دی بادشاہ دے نال جنگ ہوئی آپ سرکار جاندے رہے اپنے یاراں تو جدا ہوئے آپ سرکار جاندے جاندے پیچھے رہ گئے انہاں کافراں نے آپ کو گرفتار کیتا ہے گرفتار کرنے تو بعد کہن لگے اے عبداللہ کدھر جانے پیو سانو خبر لگ گئی ہے کہ تسا دین اسلام دی خاطر جنگ کرن لگے ہو تسا اپنا وطن بھی چھڈ آئے ہو تے جناب والا اپنے مال اولاد چھڈ کے فقط دین اسلام دے واسطے جاندے پیو آؤ کی کرسو تے جا کے مارا کھاؤ گے اڑیاں تکلیفاں اٹھاؤ گے آؤ اساں تانوں پھلاں تے بٹھاواں گے اگر تسا ایک کام کرو جنگ تے نہ جایا جے آؤ تانوں ایک انعام دینا کیونکہ یہود و نصارہ دی کفار دی چال ہوندی ہے وہ دنیا دی لالچ دے نے آپ ہنس کے مسکران لگے کہن لگے او بھائی مالا دس کی کہنا چاہنا ہے وہ کہنے اگر تسا انکار کرو جنگ تے نہیں جانا انہیں مرتبے تے انی جناب زمین تانوں پیش کر دیواں گے تواڈے نہ کر دیواں گے آپ نے فرمایا نا نا اساں دنیا پرست نہیں اساں تے پاک نبی دا کلمہ پڑھیا وے اس نبی دا کلمہ پڑھیا وے جڑا اس جان واسطے بھی رحمت ہے تے اس جان واسطے بھی رحمت ہے سبحان اللہ فرمایا غلام رسول پیچھے نہیں ہٹ سکدا اے کافر دے پترا ساری روئے زمین اس محمد عربی دے غلام دے قدمہ تے رکھ دے اسی انہوں ٹھوکر تے مار سکنے ہیں پر حضور دے دین دے تے غداری نہیں کر سکتے سبحان اللہ لوگ نال کیا دو سبحان اللہ اللہ اکبر کبیرہ پھر آپ سرکار نو پکڑیا شدید دے نال آپ نو تکلیف دتی گئی ون سمنیاں گلاں کرن تو بعد انہاں بے ایماناں نے آپ سرکار دے اتے اتنا ظلم ڈایا آپ سرکار دے ٹنگ مبارک دے اتے تیر مارے اللہ اکبر کبیرہ بڑے بڑے جناب ظلم کیتے آپ سرکار سارے ظلم برداشت کرن تو بعد انہاں حرب استعمال کیتے انہاں کیا مسلمان حضرت توجہ فرماوی اساں دین دی غیرت و درد کوئی نہیں لوگ چلے گئے اللہ وحدہ لا شریک مولا اساں سارے انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے قربان جاواں آپ سرکار دے تے ظلم کرن تو بعد انہاں بے ایماناں نے ایک گل کیتی اگر اکھاں دے تے آنسو آ جاون تے سا چھڑ دیواں گے آپ سرکار ہوئے انہاں کافراں نے آکھیا ہن اسی مندیاں کہ ہار گئے نے قربان جاواں آپ تو پوچھا گیا کیوں روندے پئے جے حضرت عبداللہ فرماندے نے وہ بے ایماناں میں اس واسطے نہیں رویا میں تے اس واسطے رویا میرے جسم دے تے اللہ وحدہ لا شریک مولا نے اے جڑی اللہ نے مینوں داڑھی مبارک دے سینے نعمت عطا کیتی ہے میرے سر دے تے اللہ نے جڑے بال پیدا کیتے نے اللہ وحدہ لا شریک مولا مینوں انیاں جانا دے میں بار بار پیش کردا جاواں کی کراں تے ایک جان ہے پر دعا کردا اللہ سارے نوں جذبہ عطا فرما اللہ اکبر